اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اٹھواں سپارہ اور تیسرا رکوع۔ یا معشر الجن والانس، اے گروہ جن و انس، یعنی اے جناں دے تے انساناں دے گروہ، الم، کیا نہیں، یأتکم، آئے تہاڈے کول، رسل، رسول، منکم، تہاڈے کول، یقصون، جیہڑے سناندے ہے تہانوں، علیکم، تہاڈے تے پڑھدے ہے، سناندے ہے، آیاتی، میریاں آیتاں، وینذرونکم، اوہ تہانوں ڈراندے ہے، لقاء یومکم ہذا، اس دن دی ملاقات توں۔ یعنی اللہ تعالیٰ فرمان گے قیامت والے دن انساناں اور جناں نوں، جیہڑا پچھے اسی ذکر کر کے آئے ہاں، تے اس طرح کردے نیں، مل کے تے بندیاں نوں تکلیفاں پہنچاندے نیں اور گمراہ کردے۔ اللہ تعالیٰ انہاں کول پچھن گے کہ کیا تہاڈے کول میرے رسول نہیں آئے جیہڑے تہانوں میریاں آیتاں پڑھ کے سناندے اور تہانوں ڈراندے ہوندے اس دن توں، یعنی قیامت دے دن توں؟ قالوا شہدنا علی انفسنا۔ قالوا، اوہ آکھن گے، شہدنا، اسی گواہی دینے آں، علی انفسنا، اپنے خلاف، غرتہم الحیاۃ الدنیا، اسی دھوکے چ پے رہے ہاں، سانوں دھوکے چ پا دتا ہے دنیا دی زندگی نے۔ وشہدوا، اوہ گواہی دین گے، علی انفسہم، اپنے خلاف، انہم، کہ بے شک اوہ، کانوا کافرین، کفر کردے رہے۔ یعنی اتھے وی خود اپنے خلاف گواہی دین گے، آکھن گے واقعی جیہڑا اسی دنیا دی زندگی چ دھوکے چ رہے ہاں تے اسی ایہہ سارا کجھ کردے رہے ہاں۔ ذلک، اللہ فرمائے اس واسطے کہ ان لم یکن ربک، نہیں ہے تہاڈا رب کہ مہلک القری، کہ تہاڈا رب ہلاک کرے بستیاں نوں، بظلم، ظلم دی وجہ نال، واہلہا غافلون، اس حال وچ کہ اوہدے باشندے بے خبر ہون۔ کہ اللہ تعالیٰ دی ذات کسے نوں اونج ہی سزا دے دے یا کسے بستی نوں اونج ہی ہلاک کر دے تے اس بستی دے بندے بے خبر ہن، غافل ہن، انہاں نوں پتہ ہی کوئی نہیں ہے، انہاں نوں کوئی سدھی راہ دسنے والا ہی نہیں ہے۔ تے اللہ تعالیٰ دی ایہہ شان نہیں، بلکہ اللہ تعالیٰ ہمیشہ کسے نوں بھیجدا ہے اور اپنے نبی نوں، اپنے رسولاں نوں بھیجدا ہے، جیہڑے جا کے انہاں نوں آگاہ کردے نیں، انہاں نوں سدھا راستہ دسدے نیں۔ اور جس وقت اوہ نبیاں دا مذاق اڑاندے نیں اور دین نوں قبول نہیں کردے، دین حق نوں، تے فیر اللہ تعالیٰ دی ذات جیہڑا عذاب بھیجدے۔ ولکل، ہر اک واسطے، درجات مما عملوا، درجے نیں عمل دے مطابق، یعنی ہر بندہ جیہڑا وی عمل کردا ہے، اس حساب نال اوہدا درجہ ہے۔ چاہے اوہ نیک عمل کردا ہے، چاہے اوہ گناہ کردا ہے، دوواں صورتاں وچ درجے ہے۔ وما ربک بغافل عما یعملون، اور تہاڈا رب بے خبر نہیں ہے انہاں چیزاں توں، انہاں عملاں توں جیہڑے تسی کردے ہو نا پئے، بے خبر نہیں۔ وربک الغنی، اور تہاڈا پروردگار جیہڑا غنی ہے، ذو الرحمۃ، رحمت والا ہے۔ تہاڈا پروردگار غنی یعنی بے نیاز ہے اور رحمت والا ہے۔ ان یشأ یذہبکم، اگر چاہے تے لے جائے تہانوں یا تباہ کر دے تہانوں، ویستخلف، اور تہاڈی جگہ لے آوے، من بعد، تہاڈے بعد، ما یشاء، جنوں چاہے، کما انشأکم، جس طرح اوہنے تہانوں پیدا کیتا، من ذریۃ قوم آخرین، دوسری قوم دی اولاد وچوں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اللہ بے نیاز وی ہے اور رحمت والا وی ہے، تے اللہ تعالیٰ اگر چاہے تو تہانوں ختم کر دے، تباہ کر دے، یا تہانوں لے جائے اور تہاڈی جگہ دوسری قوم نوں لے آوے، جس طرح اوہنے پہلے تہانوں لیاندا ہے دوسری قوم دی اولاد وچ۔ ان، بے شک، ما توعدون لآت، بے شک جس دا تہاڈے نال وعدہ کیتا گیا ہے نا، ضرور آنے والا ہے، یعنی اوہ دن، یعنی قیامت دا دن۔ وما انتم بمعجزین، اور نہیں ہو تسی اللہ نوں عاجز کرنے والے، یعنی تسی اللہ تعالیٰ نوں اس گل توں روک نہیں ہو سکدے، مجبور نہیں ہو کر سکدے، عاجز نہیں ہو کر سکدے کہ اوہ دن نہ آوے، آ کے رہنا۔ قل، فرما دیو، یا قوم اعملوا، اے میری قوم، تسی عمل کرو، علی مکانتکم، اپنی جگہ تے، انی، بے شک میں، عامل، عمل کرنے والا اپنی جگہ تے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ تسی اپنی قوم نوں جیہڑا ہدایت دا راستہ دسیا، حق دا راستہ دسیا، دین دی تبلیغ کیتی ہے، سمجھاندے رہندے ہو، تے اگر نہیں مندے تے انہاں نوں آکھو، ٹھیک ہے، تسی اپنی جگہ تے جتھے آئے ہو اتھے عمل کرو، تے میں اپنی جگہ تے عمل کرنا، میں جس راستے تے۔ فسوف تعلمون، اور تسی جلد ہی جان لوو گے، من تکون لہ عاقبۃ الدار، کیہدا انجام اچھا ہوندا۔ اچھا انجام اس دنیا دے گھر دا، آخرت دا وی بعد وچ ہونا نا۔ اس دنیا دے گھر دا تسی اپنی جگہ تے عمل کرو تے میں اپنی جگہ تے، تے فیر جلدی تہانوں پتہ لگ جائے گا کہ کیہدا اچھا انجام ہووے گا۔ انہ، بے شک، لا یفلح الظالمون، فلاح نہیں پاندے، کامیاب نہیں ہوندے ظالم لوگ۔ جیہڑے ظلم کرنے والے نیں، اوہ کدے وی کامیاب نہیں ہو سکدے۔ وجعلوا للہ، اور انہاں نے بنا رکھے اللہ واسطے، مما ذرأ من الحرث، فصلاں وچوں، والانعام، اور مویشیاں چوں، نصیبا، حصہ مقرر۔ وقالوا ھذا للہ، اور اوہ آکھدے نیں کہ اللہ تعالیٰ واسطے، بزعمہم، انہاں دے خیال وچ، وہذا، پر ایہہ آلا، لشرکائنا، ساڈے شریکاں دا، یعنی بتاں دا۔ اللہ نے جو کجھ وی انہاں نوں عطا کیتے، اللہ تعالیٰ فصل پیدا کردے نیں، اللہ تعالیٰ مویشی پیدا کردے نیں، نعمتاں دتیاں، انہاں وچوں ہی انہاں اپنے خیال وچ جیہڑا ہے اوہ کجھ حصہ مقرر کیتے کہ ایہہ اللہ تعالیٰ دا ہے اور ایہہ ساڈیاں شریکاں یعنی بتاں دا ہے۔ فما کان لشرکائہم، تے جیہڑا حصہ انہاں دیاں شریکاں یعنی بتاں دا ہے، فلا یصل الی اللہ، اوہ اللہ تعالیٰ نوں نہیں پہنچدا، یعنی اوہ جیہڑا شریکاں دا ہے، اوہدے تے تسی اللہ دا ناں نہیں لے سکدے۔ ما کان للہ، اور جیہڑا اللہ دا حصہ ہے، فہو یصل الی شرکائہم، تے اوہ انہاں دیاں شریکاں تک پہنچ جاندا ہے۔ یعنی اللہ دا حصہ انہاں دیاں شریکاں تک پہنچ جاندا ہے، لیکن جیہڑا انہاں دیاں شریکاں دا یعنی بتاں دا حصہ ہے، اوہ اللہ تک، یعنی اللہ دے حصے وچ نہیں پہنچدا۔ فرماندے، ساء ما یحکمون، اللہ فرماندے کتنا ہی برا فیصلہ جیہڑا ایہہ کردے نیں۔ یعنی سب کجھ اللہ تعالیٰ دا ہے، سب اللہ پیدا کرنے والا ہے، اللہ دی ذات نے ایہہ تہانوں نعمتاں عطا کیتیاں، تے فیر اگر تسی اللہ دا حصہ مقرر کردے ہو، یعنی اوہدے شریک شامل ہو سکدے نیں، لیکن شریکاں دے وچ اللہ تعالیٰ دا حصہ نہیں شامل ہو سکدا۔ بڑے سوہنے تسی جیہڑا فیصلے کردے ہو، اول تے ہے ہی فیصلہ ہی غلط ہے، ہے ہی سارا کجھ رب دی ذات ہے۔ کم عقلی دسی جا رہی ہے کہ انہاں دی عقل دیکھو۔ وکذالک، اور اسے طرح، زین، بہت سارے، من المشرکین، مشرکاں وچوں، اللہ فرماندے انہاں واسطے ایہہ وی چیز خوبصورت بنا دتی گئی، اس عمل نوں وی بڑا سوہنا بنا کے پیش کیتا گیا مشرکین وچوں اکثریت وچ، قتل اولادہم، اپنی اولاد نوں قتل کرنا۔ یعنی اوہ اتنا اس کم نوں اچھا نیک سمجھدے نیں کہ اولاد نوں قتل کرنے توں وی باز نہیں آندے۔ شرکاءہم، اپنے شریکاں واسطے، لیردوہم، تاکہ ہلاک کر دین انہاں نوں، ویلبسوا، اور مشتبہ کر دین، علیہم، انہاں تے، دینہم، انہاں دے دین نوں۔ یعنی انہاں دے جیہڑے نا دین وچ اتنا کو اگے لنگھ گئے، یعنی انسان وچ اک سٹیج آندی، پہلے تے انسان فطرت تے ہوندا ہے، یعنی اچھائی نوں اچھا سمجھدا ہے، قبول کردا ہے، برائی نوں برا سمجھدا ہے۔ لیکن جس ویلے برے ماحول وچ، بریاں عادتاں وچ، برے کماں وچ پے جاندا ہے تے آہستہ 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 برائی اوہنوں اچھائی لگنا شروع ہو جاندی۔ فیر برے برے کم اوہنوں اچھے اور نیک کم لگنا۔ اسے طرح ایہہ مشرکاں دا حال ہے کہ اولاد نوں قتل کرنا انہاں واسطے بڑا ثواب دا کم بن جاندا ہے، اوہنوں برا نہیں سمجھدے اور ہلاک کر دیندے نیں اور اپنے دین وچ شک و شبہ پیدا کردے نیں۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں، انہاں دی عقل دیکھو، ایہہ اتنے عقلی طور تے اتنے کو کم تر ہو گئے نیں کہ حیواناں نالوں وی بدتر ہو گئے۔ کہ اولاد جیہدے نال ہر جاندار فطرتاً محبت کردا ہے، تے ایہہ شیطاناں دا جیہڑا اتباع کردے آ، اس بے گناہ خون نوں وی گوارا کر لیندے نیں۔ اور فیر صرف ایہہ نہیں کہ گوارا کردے نیں، بلکہ اوہنوں اچھا وی سمجھدے نیں۔ ولو شاء اللہ، اور اگر اللہ چاہندا، ما فعلوہ، تے ایہہ نہ کردے۔ فذرہم وما یفترون، چھوڑ دیو انہاں نوں جیہڑی ایہہ بہتان طرازی کردے نیں، بہتان بنھدے رہندے نیں۔ یعنی تہاڈا کم ہے سمجھانا، باز نہیں آندے تے تسی انہاں نوں انہاں دے حال تے چھوڑ دیو۔ وقالوا، اور آکھدے نیں، ہذہ انعام، ایہہ مویشی ہے، وحرث، کھیتی، حجر، رکی ہوئی ہے، لا یطعمہا، کوئی نہیں ایہنوں کھا سکدا، الا، سوائے، من نشاء، جس نوں اسی چاہیے، بزعمہم، گل انہاں دے اپنے گمان وچ ہے، وانعام، اور ایہہ بعض مویشی، حرمت، حرام کر دتی گئی ہے، ظہورہا، انہاں دیاں پشتاں تے سواری، وانعام لا یذکرون اسم اللہ، کجھ مویشی اوہ اللہ دا ذکر نہیں کردے، علیہا، ذبح دے وقت، علیہا افتراء علیہ، ایہہ سب کجھ محض افتراء، بہتان ہے اللہ تعالیٰ دا۔ یعنی سارے انہاں دے کم، یعنی کجھ مویشیاں نوں ویسے حرام کر دتا، انہاں دی سواری نہیں کرنی، کجھ مویشیاں نوں اس طرح حرام کر دتا کہ انہاں تے اللہ دا ناں نہیں لینا ذبح کردے وقت، ایہہ خاص بتاں واسطے۔ یعنی اللہ فرماندے، جتنے وی انہاں نے بنائے نا قانون، جیہڑیاں وی گلاں، ایہہ افتراء، ایہہ بہتان، انہاں دا کوئی شریعت نال تعلق نہیں۔ سیجزیہم بما کانوا یفترون، اللہ عنقریب انہاں نوں انہاں بہتاناں دی سزا، جیہڑے بہتان بنھدے نا، انہاں دی اللہ انہاں نوں سزا عنقریب دین گے۔ وقالوا، اور اوہ آہدے، ما فی بطون ہذہ، جیہڑا انہاں مویشیاں دے شکماں یعنی پیٹاں وچ ہے، انعام نر، خالصۃ لذکورنا، اوہ صرف ساڈے مرداں واسطے ہے، ومحرم، اور حرام ہے، علی ازواجنا، ساڈیاں بیویاں تے، وان یکن، اور اگر ہووے اوہ، میتۃ، مریا، اگر اوہ مریا پیدا ہووے، فہم فیہ شرکاء، تے فیر مرد وی تے عورت سارے حصے دار ہن۔ اگر زندہ تے فیر صرف مرداں واسطے، اگر مردہ تے فیر سارے حصے دار ہن۔ سیجزیہم، اللہ تعالیٰ جلدی انہاں نوں سزا دے گا، وصفہم، اس بیان دی، جیہڑی ایہہ بیان کردے نیں، جیہڑیاں ایہہ گلاں کردے نیں۔ انہ، بے شک اوہ، حکیم، حکمت والا، علیم، اور علم والا۔ قد خسر الذین، اللہ تعالیٰ فرمایا، یقیناً انہاں نے نقصان اٹھایا، قتلوا، قتل کیتا، اولادہم، اپنی اولاد نوں، سفہا، حماقت نال، بغیر علم، بغیر علم توں، جاہلیت دی وجہ نال، وحرموا، اور حرام کر دتا، ما رزقہم اللہ، اس رزق نوں جیہڑا اللہ نے اوہناں نوں دتا ہے، افتراء علی اللہ، بہتان بنھ کے اللہ تعالیٰ تے۔ یعنی حرام خود کردے نیں، آہدے نیں اسیں کھانا ایہہ دا تے ایہہ دا، فیر آہدے نیں اللہ دی طرفوں، تے اس گل دی وی اللہ اوہناں نوں سزا دینی۔ قد ضلوا، بے شک اوہ گمراہ ہو گئے، وما کانوا، اور نہیں ہے اوہ مہتدین، ہدایت پانے والے، سدھے راستے آؤنے۔ یعنی ایہہ ساریاں جیہڑے وی ایہناں دے قاعدے قانون، جیہڑیاں ایہناں نوں گلاں، اوہ دیکھو عقل ایہناں نوں مندی نہیں۔ اگر انسان عقل ہی اپنی استعمال کر لے تاں وی دیکھو تسی کس طرح دے قانون ہن۔ اللہ تعالیٰ فرماندا ہے، ایہہ جیہڑیاں وی گلاں کردے نیں اور اللہ تے جھوٹا بہتان بنھدے نیں، ایہناں ساریاں چیزاں دی اللہ تعالیٰ ایہناں نوں سزا دین گے۔ بالخصوص جیہڑا حرام ہے، اللہ تعالیٰ نے واضح طور تے تہانوں دس دتے۔ اس توں علاوہ کوئی چیز حرام اللہ نے نہیں کیتی۔ اللہ تعالیٰ سانوں صحیح سمجھ عطا فرمائے اور عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔